للہ احد والصلاة والسلام علی محمد اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا وقال الله جل شانه في مقام آخر ان الله مع الصابرين صدقت یا رب العالمین وصدقت یا رسولی یا رحمت للعالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ پڑھیے الصلاة والسلام علیک یا نور العینین وعلی آلک واصحابک یا جد الحسنین۔ امام اجل حافظ ابو القاسم سلیمان بن احمد الطبرانی رحمت اللہ تعالی علیہ چوتھی صدی ہجری دے بہت بڑے بزرگ محدث گزرے نے۔ انہ دی عربک بک کے المعجم الاوسط دار الحرمین سوڈان تو چھپی ہوئی اس کتاب دیاں جلدان کل 10۔ اس کتاب دی جلد نمبر 7 صفحہ نمبر 188 تے کربلا دے مظلوم سیداں دے جد کریم دا اے فرمانے ذی شان موجود ہے جڑا پڑھ کے میں تقریر دی ابتدا کرنا چاہنا۔ اے کوئی ذمہ دار بندہ یار بچے ہم چوپ نہیں کرا سکتا؟ توجہ چاہاں گا حضرات، اگر اجازت ہوئے تے اے مٹھڑے لفظ میں اسے زبان اچ پڑھ کے سنا دیواں جس مٹھڑی زبان وچ اے سونے لفظ مصطفیٰ دی زبان پر نور وچوں نکلے نے۔ ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علی صلاة واحدہ صلی اللہ علیہ عشرہ ومن صلی علی عشرہ صلی اللہ علیہ مئہ ومن صلی علی مئتن کتب اللہ بین عینیہ براءۃ من النفاق وبراءۃ من النار واسکنہ اللہ یوم القیامت مع الشہداء او کما قال علیہ الصلاة والسلام۔ میریاں سرکارہ نے ارشاد فرمایا لوگو من صلی علیہ صلاة واحدہ، جس شخص نے پڑھیا میری ذات تے ایک واری درود میں ضمانت دینا صلی اللہ علیہ عشرہ، اللہ او دیتے 10 مرتبہ نزول رحمت فرمائے گا۔ ومن صلی علیہ کہ جن نے میرے تے پڑھیا عشرہ 10 مرتبہ درود، سرکار فرماندے نے میں ضامنہ صلی اللہ علیہ مئہ، اللہ او دیتے 100 مرتبہ رحمت دا نزول فرمائے گا۔ ومن صلی علیہ مئتن کہ جن نے 100 مرتبہ میرے تے پیجیا درود میں ضمانت دینا کتب اللہ، اللہ لکھ دے وے گا بین عینیہ، او دیاں دوما اکھاں دے درمیان او دی جبین اتے دست قدرت دے نال تے لکھے گا کہ براءۃ من النفاق، اے بندہ منافقت تو بری جے، و براءۃ من النار، اے بندہ دوزخ دی آتش تو آزاد جے، وَأَسْكَنَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ الشُّهَدَاءِ، اور اللہ اس بندے نو قیامت دے دن شہیدان دی معیت عطا فرمائے گا۔
بلکہ حضرات اگر ذوق اجازت دے وے درود پڑھن والا ایک باری ماحول بنانا چاہنا وا جے اجازت دیو تے حدیث پاک دا ایک چھوٹا جا ٹکڑا 1 منٹ لگا کے اور پڑھ کے سنا دیں وا حضرات کتاب دا نام ہے القربۃ الی رب العالمین بالصلاۃ علی محمد سید المرسلین کتاب لکھن والے بندے دا نام ہے خلف بن عبد الملک بشکوال رحمت اللہ تعالی علیہ 6ویں صدی ہجری دا بندہ ہے اس کتاب دی ایک کوئی جلد ہے اے پیج نمبر 91 تے اے حدیث موجود ہے سید ابرار امت دے غمخار 1,24,000 نبیاں تے رسولاں دے سردار نے ارشاد فرمایا من صلی علیہ 50 مرہ فی یومن لوکو جن نے ایک دہاڑی وچ میرے تے 50 مرتبہ درود پڑھیا صافحتہ یوم القیامہ قیامت دے دن میں او دے نال مصافحہ کرانگا حضرات مل کے ببارگاہ نبوت ہدیہ محبت بصورت درود و سلام پیش کرو میں کربلا والیاں دی اپنی لکھی ہوئی نویں منقبت تو تقریر دی ابتدا کرن دا ارادہ رکھنا وا پڑھیے الصلاۃ وعلى آلك وأصحابك يا جد الحسنين ہمیں ہر آن تم ہی یاد آئے کربلا والو ہمیں ہر آن تم ہی یاد آئے کربلا والو تمہیں کیسے بھلا کوئی بھلائے کربلا والو تمہیں کیسے بھلا کوئی بھلائے کربلا والو ہمیں ہر آن اثر انداز نہ ہوگے کبھی ان پر خزاں کوئی اثر انداز اثر انداز اثر انداز اثر انداز نہ ہوگے کبھی ان پر خزاں کوئی جو تم نے پھول کربل میں کھلائے کربلا والو ہمیں ہر آن تم ہی یاد آئے کربلا والو ہمیں ہر آن ہزاروں بار مرتا ہوں ہزاروں بار جیتا ہوں ہزاروں بار ہزاروں بار ہزاروں بار ہزاروں بار مرتا ہوں ہزاروں بار جیتا ہوں تمہاری جو کتھا کوئی سنائے کربلا والو تمہیں کیسے بھلا کوئی بھلائے کربلا والو ہمیں ہے آن
اور حضرات میں کربلا دا پیغام دین لگا ایک مصرے وچ، دوسرے مصرے نو تے بعد وچ سمجھنا ہے نا، جنہوں پہلا مصرہ سمجھ آ جائے حضراتوں نے میں پوری داد دینی ہے، ورنہ میں سمجھا گا میرا اج دا خطاب فلاپ چلا گیا ہے۔ سننا میں کی لکھیا ہے کہ تشنا رہ کے پانی پر حکومت کیسے کرتے ہیں، کہ تشنا رہ کے پیاسے رہ کے پیاسے رہ کے پانی پر حکومت کیسے کرتے ہیں، یہ گر تم نے زمانے کو سکھائے کربلا والو، تمہیں کیسے بھلا کوئی بھلائے کربلا والو، ہمیں ہر آن غم دنیا میں رویا ہے، نہ روئے گا ظہیر احمد غم فردا میں، غم فردا میں، غم دنیا میں، غم دنیا میں رویا ہے، نہ روئے گا ظہیر احمد، مجھے بس یاد تمہاری رلائے کربلا والو، ہمیں ہر آن تم ہی یاد آئے کربلا والو، تمہیں کیسے بھلا کوئی بھلائے کربلا والو، ہمیں ہر آن۔ گرامی منزلت صدر بزم مکرمی و محترمی خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری محمد عمر صاحب معینی مدد اللہ العالی، دیگر میرے مسلک کے نامور علماء کرام، نعت خوانان مصطفیٰ، معززین علاقہ، حاضرینوں ناظرینوں سامعین کرام، آج دا حسین پروگرام نواسہ رسول جگر گوشہ بطول فرزند حیدر کرار جان سید ابرار امام حسین کریم ابن کریم سبت کریم رضی اللہ تعالی عنہ اور تمام شہدائے کربلا دی بارگاہ شہادت ہدیہ محبت پیش کرن واسطے منعقد جناب محترم رانا حافظ محمد ممتاز صاحب، جناب محمد منیر ناز صاحب، جناب پروفیسر محمد سعید صاحب، جناب حافظ محمد مسعود صاحب، جناب حافظ جناب محمد ساجد صاحب، جناب رانا محمد شاہد صاحب کے زیر اہتمام اور علل خصوص اس پروگرام وچ تعاون فرمایا ہے ہر حوالے نل جناب محترم محمد مختار صاحب، جناب غلام شبیر صاحب نے، اور اس محفل پاک دا خصوصی طور تے ساری امت مصطفیٰ نو ثواب پیش کردے ہوئے ہیں، خصوصاً نواسہ رسول دی بارگاہ پیش کر کے انہاں دے صدقے نل بابا محمد رفیق مرحوم نو ثواب کرنے۔ اللہ کریم جل شانہ مرحوم دی بخشش و مغفرت فرمائے، تواڈے اس شہر دے تواڈے جتنے پیارے اس شہر دے باسی ایمان دی عافیت و صحت نل اس دنیا نو چھڑ گئے نے، اس محفل پاک دا انہاں ساریاں نو ثواب پیش کر کے دعا منگنے ہیں اللہ انہاں ساریاں نو جنت الفردوس اچھا مقام عطا فرما۔
حضرات گرامی مینوں فرمائشاں بہت ساریاں موصول ہو چکیاں نے، میں انشاءاللہ کوشش بھی کرانگا گو کہ سفر دی بھی تھکاوٹ پروگراماں دی زیادتی شب و روز جلسیاں دا اہتمام، لیکن انشاءاللہ میں آپ حضرات دیاں خواہشاں پوریاں کرانگا۔ میں کربلا والامام حسین دا جانا بھی پڑھ کے جانا ہے اور اس تو علاوہ امام حسین دی شہادت بھی پڑھنی ہے، لیکن حضرات ایک دو فرمائشاں اور بھی نے، انہاں تو علاوہ میں چاہنا ابتدا وچ اے دساں کہ حسین جن کربلا وچ سر کٹایا ہے یہ جنا ہے کون ہے؟ میں اے دسنا ہے او جنت کہ جس جنت دا ہر اکھ خواب ویکھ دیئے، او جنت جدے وچ جان دی تمنا ہر خاصو عام دیئے۔ اج دی نشست وچ اے دسنا ہے کہ اس جنت دا امام شبیر نل تعلق کنہ کے۔ حضرات اے جڑی میں حدیث مبارکہ پڑھن لگا، حافظ ابو القاسم سلیمان بن احمد الطبرانی رحمت اللہ تعالی علیہ دی کتاب الموجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ تو 25 جلداں وچ چھپی ہوئی کتاب جڑی میرے کل موجود ہے۔ اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 64 اور 65 تے اے حدیث پاک موجود ہے۔ اگر اجازت دیو تے اے لفظ اسے زبان اچ پڑھ کے سنا دئیے جس زبان وچ زبان مصطفیٰ چو نکلے نے۔ بلند آواز نل بولیا کرو یار۔ عالی وقار حضرات توجہ تے انہماک تے پیار نل پیارے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمودہ خوشبودار سماعتاں وچ محفوظ کرنا تے محظوظ ہون تو بغیر اٹھ کے نہ جانا۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاة العصر فلما کان فی الرابعۃ اقبل الحسن والحسین رضی اللہ تعالی عنہما حتی رکبا علی ظہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلما سلم ودعہما بین یدیہ حمل الحسن علی آتکہ الایمن والحسین علی آتکہ الایسر ثم قال ایہا الناس الا اخبرکم بخیر الناس جدا وجدا الا اخبرکم بخیر الناس امم و امم الا اخبرکم بخیر الناس خالم و خالو الا اخبرکم بخیر الناس ابم و امم ہم الحسن والحسین رضی اللہ عنہما جدہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم و جدتہما خدیجت بنت خویلد رضی اللہ تعالی عنہ و امہما فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم و ابوہما علی بن ابی طالب کرم اللہ وجہہ و امہما جعفر بن ابی طالب و امتہما ام ہانی بنت ابی طالب رضی اللہ تعالی عنہما و خالہما القاسم بن رسول اللہ صلی اللہ علیہ وسلم و خالاتہما زینب و رقیت و ام کلثوم رضی اللہ عنہن و صلاة اللہ علیہن بنات رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدہما فی الجنہ و جدتہما فی الجنہ و ابوہما فی الجنہ و امہما فی الجنہ و امہما فی الجنہ و امتہما فی الجنہ و خالہما فی الجنہ و خالاتہما فی الجنہ و ہما فی الجنہ و من احبہما فی الجنہ او کما قال علیہ السلام۔
علی وقار حضرات جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نبی کریم دے چچا زاد بھائی روایت کر دینے کہندے نے ایک دہاڑے میریاں اکھاں دے سامنے صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلاۃ العصر نماز عصر دا ویلا مسجد نبوی پاک دے اندر نبیاں دے سلطان نے نماز ادا کی تھی صرف پڑھی نہیں بلکہ صحابہ کرام دی امامت دا فریضہ بھی انجام دیتا اگے نبیاں دا امام کھلوتا ہے پیچھے ابو بکر عمر عثمان و علی طلحہ و زبیر ابو حریرہ ابو دردہ ابو ذر غفاری ابو موسیٰ اشعری عبد الرحمن ابن عوف جناب حضرت بلال حبشی ورگے جید صحابہ کھلوتے نے علی وقار حضرت ابن عباس کہندے نے فلما کان فی الرابع جدو نبی پاک علیہ السلام چوتھی رکعت چ پہنچے نبی کریم نے سجدہ کیتا اقبل الحسن والحسین ادھروں حسنین کریمین آ گئے حتی رکبا علی ظہر رسول اللہ ایک ادھروں دی آیا ایک ادھروں دی آیا دومیں نبی پاک دی پشت تے سوار ہو گئے علی وقار حضرات دو میں شہزادے نبیاں دے سلطان دی پشت انور تے سوار ہو گئے حضرات ہن ایتھے تے لفظ موجود نہیں لیکن امام احمد ابن شعیب النسائی دی السنن الصغرا وچ اے روایت موجود ہے ایک دہاڑے نبی کریم علیہ السلام نے سجدہ کیتا امام حسین آئے تے سرکار دی پشت منور تے سوار ہو گئے صحابہ کہندے نے نبی کریم علیہ السلام نے سجدے نو طول دیتا حتیٰ کہ اسی سمجھیا سرکار دی روح پرواز کر گئی ہے یا پھر نبی کریم علیہ السلام دی ذات اقدس تے بحالت سجدہ وحی دا نزول ہونا شروع ہو گیا ہے کافی دیر تو بعد امام حسین اترے تے کھیڑ دیاں باہر چلے گئے نبی پاک علیہ السلام نے نماز مکمل کی تھی صحابہ کرام نے ہاتھ بن کے پیر چوم کے عرض کیتا حضور اساں تے سمجھیا خدا نہ خواستہ ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال ہو گیا ہے یا پھر حضور تے بحالت سجدہ وحی دا نزول ہونا شروع ہو گیا ہے سجدہ انہا لمبا کیوں فرما دیتا جے علی وقار حضرات امام نسائی نقل کر دینے نبیاں دے سلطان مسکرائے فرمایا نہ تے میری روح پرواز کی تھی نہ نزول وحی قرآن والا معاملہ سی سونیا پھر معاملہ کی سی فرمایا محبتاں والا معاملہ سی میری پشت تے میری بیٹی بطول دا شاہزادہ حسین ابن علی سوار سی میرا دل نہ کیتا کہ میں سر چکا کدھر میرا حسین مسجد نبوی دی چٹائی تے ڈگ کے چوٹ نہ لوا لوے علی وقار حضرات سید ظہیر احمد ہاشمی نو شاہ پور دی اس مرکزی مسجد دے اس مرکزی اسٹیج وچ اسٹیج تے اس مرکزی اجتماع وچ کہہ کے جان دے وہ نبی پاک علیہ السلام دا ایک عمل نہیں عمل دا کروڑواں حصہ وے اللہ دی اجازت تے حکم تے امر تے آرڈر تو بغیر نہیں ہو سکتا پھر میں نو کہن دے جدو حسین نبیاں دے سردار دی پشت تے سوار ہویا ہوئے گا رب کریم دی رحمت مسکرا کے بولی ہوئے گی سونیا محبوبہ اے تینو ساڈا حکم ہے ادو تک سجدے چوں سر نہ چکی جدو تک شبیر اتر نہ جاوے تائیں تے پھر اسی کہنے انا دروازہ نبی پر شریعت کھڑی رہی دروازہ نبی پر شریعت کھڑی رہی دروازہ نبی پر شریعت اے یار پتر میری اکھ چ بڑی لائٹ پیندی ہے تھوڑا جینا انہاں ول وی گھما یار پتہ چلے کیڑا بندہ بولدا ہے کیمرے والے پتر نو کہہ رہے ہیں یار گھما تم اپنی ڈیوٹی دے میں اپنی ڈیوٹی دینا وا بولو دروازہ رسول پہ
شریعت کھڑی رہی دروازہ نبی پہ شریعت دروازہ نبی پہ شریعت کھڑی رہی دروازہ نبی پہ شریعت کھڑی رہی زہرا کے در کے سامنے جنت کھڑی رہی زہرا کے در کے سامنے جنت سجدے میں تھے رسول تو کاندھوں پہ جب تلک سجدے میں تھے رسول تو کاندھوں پہ جب تلک بیٹھے رہے حسین عبادت کھڑی رہی بیٹھے رہے حسین عبادت بابا جی تواڈی آواز نو تواڈی محبت نو تواڈے عشق نو ہاشمی ہاتھ اٹھا کے سلام کردا ہے تسی شاہ پور دے غیور سنی نوجواناں واسطے ایگزامپل ہو اگے بھی نعرہ لایا سی تے بندے دی چٹی داڑھی سی ہن بھی نعرہ لایا تے انہاں دی چٹی داڑھی ہے میں انتظار وچاں کہ کالی داڑھی والا بندہ نعرہ کدوں لائے گا جے علمی گفتگو سننا چاہندے ہو تے علمی موتی بکھیراں گا تے جے کہندے ہو کہ پھر کربلا دا خونی منظر جس طرح ٹریڈیشنل سٹائل وچ پیش کیتا جاندا ہے الحمدللہ میں کر سکنا کوئی ایسی گل نہیں ہن تواڈے تے وے حضرات علم سننا چاہندے ہو یا صرف ٹولے تے مائیے سننا چاہندے ہو ناراض تے نہیں ہوگے جناب میں انشاءاللہ میں کربلا پڑھاں گا کربلا سنا کے جاواں گا توجہ ہے حضرات ساریاں دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز کمپلیٹ کی تھی حسنین کریمین نو پھڑیا جملے سنی وَدَعَهُمَا بَيْنَ يَدَيْهِ حَمَلَ الْحَسَنَ عَلَىٰ آتِقِهِ الْأَيْمَنِ وَالْحُسَيْنَ عَلَىٰ آتِقِهِ الْأَيْسَرِ سجے پہلو تے جناب امام حسن نو بٹھا لیا کھبے پہلو وچ امام حسین نو بٹھا لیا حضرات میں اگر انج کماتے خدا دی قسم بے جانی ہوئے گا کہ حسنین کریمین انہا پنگوڑیاں وچ نہیں کھیڑے زمین تے نہیں کھیڑے جنہ مصطفیٰ دی گود تے مصطفیٰ دے موڑیاں تے کھیڑے نے عالی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نبیان دے شہنشاہ نبی نے ارشاد فرمایا لوگو ایوہ الناس الا اخبرکم بخیر الناس جدًا و جدًا اے پیارے ابو بکر عمر عثمان و علی آج میں توانو اونا شہزادیاں دے بارے مطلع نہ کراں کہ کائنات وچ جنہ دی نانی ورگی نانی کسے دی نہیں جے جنہ دے نانا ورگا نانا کسے دا نہیں جے فرمایا الا اخبرکم بخیر الناس امم و امم لوگو کیا میں توانو انہا شہزادیاں دے بارے انفام نہ کراں کہ جنہ دے چاچے ورگا چاچا کسے دا نہیں جنہ دی پھوپھی ورگی پھوپھی کسے دی نہیں الا اخبرکم بخیر الناس خالم و خالو آج میں توانو انہا شہزادیاں دے بارے مطلع نہ کراں خبر نہ دیواں کہ جنہ دے ماموں ورگا ماموں جگ وچ کسے دا نہیں جنہ دیاں ماسیاں ورگیاں ماسیاں جہان وچ کسے دیاں نہیں فرمایا الا اخبرکم بخیر الناس ابا و اما لوگو اج میں توانو اونا شہزادیاں دے بارے وچ نہ دس دیواں کہ جنہ دے بابا ورگا بابا کسے دا نہیں پورب تو لگ کے پچھمتی کر جنہ دی ماں ورگی ماں کسے دی نہیں صحابہ کرام نلے رون دینے نلے قدمین رسالت چم دینے ہاتھ بن کے پچھ دینے سونے اچھے تینل دس دے وہ شہزادے کون نے جنہ دی ماں بے مثال جنہ دا بابا بے مثال جنہ دی ماسیاں بے مثال جنہ دے ماموں بے مثال جنہ دی پھوپھی بے مثال جنہ دے چاچے بے مثال اوے جنہ دا نانا بے مثال جنہ دی نانی بے مثال نبیاں دے سردار نے انگلی دا اشارہ کی
رأیتہم الحسن والحسین فرمایا بغور تک لو آ بیٹھی جے میرے بطول دے پتران دی جوڑی فرمایا حسنین کریمین طیبین طاہرین ایک دو میں ہر حوالے نل دنیا وچوں شان والے جے فرمایا انہاں نو معمولی نہ سمجھو جدہما رسول اللہ انہاں دا نانا اللہ دا رسول جے انہاں دا نانا اللہ دا رسول جے تائیں تے کہنے یا کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں کتنے نانے ہیں ان کے شاہپور والیو میں دینے پڑھنا اس ویرے تے تواڈی میں شکایت کرنی ہے کہ شاہپور والیاں نے میرے نال چنگا سلوک نہیں کیتا میری نگاہ جتھے تک جا رہی ہے بندے ہی بندے بیٹھے نے تی آواز ویکھ لو کنی کے تواڈی اینج نہ کریا کرو جنہ دے نام تے آئے بیٹھے ہو انہاں دا ذکر کرن دی دعوت دے رہے ہیں مل کے بولو کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں کتنے نانے ہیں ان کے کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں کتنے نانے ہیں ان کے نواسے بھی ہیں ابن حیدر کے نانے کی کیا بات ہے ابن حیدر کے نانے کیا بات ہے ابن حیدر کے نانے سارے آندھی آواز اندروں میں آوے باروں میں آوے ابن حیدر کے نانے کیا بات ہے ابن حیدر کے نانے فاطمہ و علی اور حسین و حسن فاطمہ و علی اور حسین و حسن مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے مصطفیٰ کے گھرانے گجرو تواڈی عزت نو سلام جٹو تواڈی عزت نو سلام راجپوتو تواڈی عظمت نو سلام مہرو تے آرائیوں تواڈی عزت نو سلام رندھاویو تے چٹھیو تے چیمیو بلوچو تواڈی عزت نو سلام پر ایک واری کربلا دے مظلوم حسین ول ویکھو ادیاں رگاں وچ خون کے دائے مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے مصطفیٰ کے گھرانے سالار قافلہ نبوت نے ارشاد فرمایا لوگو انہاں نو معمولی نہ سمجھنو انہاں دی نانی خدیجۃ الکبریٰ فرمایا امہما فاطمہ انہاں دی ماں فاطمہ ابوہما علی انہاں دا بابا شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار او لوگو انہاں دیاں رگاں وچ خون حیدر کرارے امہما جعفر انہاں دا چاچا جعفر ابن ابی طالب تیارے فرمایا امتو و امتہما ام ہانی انہاں دی پھپی ام ہانی بنت ابی طالب خالہما انہاں دی مامو القاسم ابن رسول اللہ فرمایا انہاں دی مامو ابن رسول قاسم جے فرمایا خالاتہما زینب و رقیت و ام کلثوم انہاں دیاں ماسیاں زینب رقیہ تے ام کلثوم نبی دیاں بیٹیاں نے فرمایا لوگوں مقدی گل مکا لینے آؤ جدہما فی الجنہ انہاں دا نانا وی جنتی جدتہما فی الجنہ انہاں دی نانی وی جنتی ابوہما فی الجنہ انہاں دا بابا وی جنتی امہما فی الجنہ انہاں دی اماں کریمہ بطول وی جنتی امتہما فی الجنہ انہاں دا چچا وی جنتی امتہما فی الجنہ انہاں دی پھپھو وی جنتی خالہما فی الجنہ انہاں دے ماموں وی جنتی خالاتہما فی الجنہ انہاں دی ماسیاں وی جنتی ہما فی الجنہ ادو میں آپ وی جنتی من احبہما فی الجنہ تے جیڑا انہاں نال ٹڈوں پیار کرے او وی جنتی
زندہ باد زندہ باد اسے واسطے حضرات میں لکھی ہے جڑے آلے محمد نالے کر دے ظہیر وفا جڑے آلے محمد نالے کر دے ظہیر جڑے آلے محمد نالے کر دینے ظہیر وفا جنت وچ جامن گے او نال محمد دے جنت وچ جامن گے او نال بڑی محبت تکلیف کیتی جی اللہ خوش رکھے توانو حضرات حسین دا تے جنت دا تعلق تکنا جلدی میں اپنے اس موضوع نو ختم کر کے کربلا دا منظر وکھانا چاہنا توجہ ہے سب دی اے جڑی حدیث پاک پڑھن لگا ترمذی شریف وچ موجود ہے اور ترمذی دا حوالہ دے کے خطیب تبریزی نے مشکات المصابیح وچ نقل کیتی ہے جڑی میرے کل مشکات شریف ہے نا اسلامی کتب خانہ لاہور تو ایک جلد وچ جہازی سائز دی وڈی جلدی چ چھپی ہوئی ہے مشکات شریف دے صفحہ نمبر 570 تے حدیث موجود ہے ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم الحسن والحسین رضی اللہ عنہما سیدہ شباب اہل الجنہ او کما قال علیہ السلام سرکاران نے فرمایا لوکو میرے نواسے حسنین کریمین جنتی نوجوانہ دے سردار جے حضرات گرہ لا کے اسی حدیث پاک نو ایک اور رانگے چ سنان لگا حوالہ بھی سماعت کرو جلدی نال گفتگو نو اگے لے کے جانا چاہنا حافظ ابن اساکر شافعی رحمت اللہ تعالی علیہ 8ویں صدی ہجری دا بہت وڈا مورخ ہے ہر مسلک دا بندہ اپنی کتاباں جس بابے دیاں کتاباں دے حوالے دیندے انہاں دی کتاب تاریخ مدینہ دمشق دار الفکر بیروت تو اے جلد اے کتاب 80 جلداں وچ چھپی جے جڑی میرے کل موجود ہے 80 جلداں وچ اس کتاب دی جلد نمبر 14 صفحہ نمبر 131 تے اے فرمان مصطفیٰ موجود ہے جڑا میں پڑھ کے سنان لگا فرمان مصطفیٰ دا بیان حسین شہید کربلا دا حضرات توجہ دے پیانل سماعت کرنا عن الحسین ابن علی رضی اللہ تعالی عنہ قال سمعت جدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم هو يقول لا تسبوا ابا بکر و عمر رضی اللہ عنہما فانہما سیدو کہول اہل الجنہ من الاولین والآخرین الا النبیین والمرسلین ولا تسبوا حسنا و حسینا رضی اللہ تعالی عنہما فإنہما سیدا شباب اہل الجنہ ولا تسبوا علیا فإنہ من سب علیا فقد سبنی ومن سبنی فقد سب اللہ ومن سب اللہ عذبہ اللہ او کما قال علیہ السلام اور کسے گلتے بولو یا نہ بولو پر جدوں میں سرکار دی مٹھڑی زبانچ اہل جنت دی زبانچ مصطفیٰ دا فرمان پڑھا پھر ہولی نہیں جے بولنا حضرات ترجمانی کرن لگا اپنی مادری پنجابی زبانی چ نبی پاک علیہ السلام نے فرمایا بیان مصطفیٰ کریم علیہ السلام دے دوترے امام حسین ابن حیدر قرار دے امام حسین فرماندے نے گو کہ میں اس ویلے چھوٹا جیا سا پر میں نو اج بھی چنگی طرح یاد ہے مصطفیٰ نے میں نو چولی وچ بٹھا کے لوکاں نو حکم دیتا سی لوکو لا تسبو ابا بکر و عمر
خبردار ابو بکر صدیق تے عمر نو گال نہ کڈیو کیونکہ فَإِنَّهُمَا سَيِّدَا كُحُولِ أَهْلِ الْجَنَّةِ مِنَ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ إِلَّا النَّبِيِّينَ وَالْمُرْسَلِينَ فرمایا نبیاں تے رسولاں نو کڈ کے ابو بکر تے عمر آخریاں وچوں وی پہلیاں وچوں وی جنتی ادھیڑ عمر لوکاں دے سردار جے فرمایا وَلَا تَسُبُّوا حَسَنًا وَحُسَيْنًا لوگو میرے نواسے حسن تے حسین نو بھی کدے گالی نہ دینا کیونکہ فَإِنَّهُمَا سَيِّدَا شَبَابِ أَهْلِ الْجَنَّةِ اے نوجوانان بہشت دے سردار نے فرمایا وَلَا تَسُبُّوا عَلِيًّا تقدیرہ نہ کدرے تیریاں سڑ جان علی نو گال نہ کٹ دے علی نو گال نہ کٹ دیویں ہن جملہ سن سرکار دی محبت ہائے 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 لحموں کا لحمی جسموں کا جسمی کچھ فرق نہیں ماں بین پیا سن علی تیرا گوشت میرا گوشت تیرا لہو میرا لہو اموں کا امی علی تیری ماں میری ماں ایتھے عقیدت دا محبت دا اظہار بھی فرمایا من سب علیین فقد سبنی لوگو جنہیں علی نو گال کڈی جدے نصیب سڑ گئے جنہیں علی نو گال کڈی انہیں مینو گال کڈی من سبنی تے جنہیں مینو گال کڈی فقد سب اللہ پس تحقیق انہیں اللہ نو گالی دین دی جرت کر لئی من سب اللہ تے جنہیں اللہ نو گالی کڈی فقد عذبہ اللہ فرمایا پھر اللہ دی انہوں عذاب دے وے گا دی جان نہیں چھٹنی اللہ نل کون متھا لا سکتے حضرات ایڈی ڈاڈی طاقت او معمولی جے پرندے ابابیلاں کولوں ہاتھیاں نو مروا دیندہ ہے معذور مچھر کولوں نمرود ورگے بادشاہاں دے بیڑے غرق کروا دیندہ ہے حضرات اتھے ہوں ایک سوال پیدا ہوندہ ہے امام حسن حسین جنتی نوجواناں دے سردار ہونگے دوسرے پاسے سرکار فرماندے نے ادھیڑ عمر جنتیاں دے سردار ابو بکر و عمر ہونگے حضرات نبیاں تے رسولہ نو کٹ کے گل ہو رہی ہے لیکن ترمذی شریف جتھے جنت دیاں صفتاں سرکار نے بیان کیتیاں نے اتھے ایک حدیث پاک جدا مفہوم ہے کہ جنت چڑھ دی جوانی ہوئے گی 30 تو 33 سال دے سارے بندے اتھے ہونگے 30 تو 33 سال دے درمیان عمر ہوئے گی حضرات علماء نے بڑی پیاری ونڈ کیتی ہے وہ کہندے نے جنت جوانیاں ہی ہونیاں نے شباب ہی شباب ہونا ہے اس شباب نو بڑھاپے نے نقصان نہیں پہنچانا تے پھر ان دوما دی سچ تطبیق انج کر دینے کہ او بندے جڑے حالت شباب وچ دنیا چھڈن گے انہاں دے سردار حسنین کریمین ہونگے او بندے جڑے بڑھاپے وچ وفات پان گے انہاں دے سردار ابو بکر و عمر ہونگے رہی نبیاں تے رسولاں دی گل انہاں دا سید آمنہ دا چن ہوئے گا عالی وقار حضرات جنت دا تے حسین دا تعلق سننا آخری حدیث پاک پڑھ کے کربلا دے منظر والآونے اے جڑی حدیث مبارکہ پڑھن لگا امام ابو شجاع دیلمی رحمت اللہ تعالی علیہ دی المسند الفردوس اے بیروت تو چھپی ہوئی کتاب 6 جلداں وچ اے دی جلد نمبر 1 صفحہ نمبر 52 تے حدیث موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال النبی صلی اللہ علیہ وسلم آنا شجرت وفاطمت حملها وعلی لقاہها والحسن والحسین سمرها والمحبون اہل البیت ورقها فی الجنت حقا حقا او کما قال علیہ السلام میرے تے تواڈے کریم نبی نبیاں دے بادشاہ نبی ارشاد فرماندے نے لوگو انا شجرہ میں ایک شجر رسالت میں ایک نبوت دا درخت ماں فاطمہ تو حملہ فاطمہ اس شجر رسالت دی شاخ ہے علی لقاہا علی اس درخت دا شگوفائے فرمایا والحسن والحسین سمرہا حسنین کریمین طیبین طاہرین منیرین نورین
بروجین کمرین سراجین شمسین جان سید ثقلین اے دوویں شہزادے اس نبوت والے پیڑ دی شاخ تے لگن والے پھل نے والمحبون اہل البیت برقها فرمایا ساڈے اہل بیت کرام نال پیار کرن والے اس شجر رسالت دے پتے نے فل جنتی حقاً حقا فرمایا اے بوٹا بھی جنتی اے دی شاخ بھی جنتی شگوفہ بھی جنتی اے دے پھل بھی جنتی اے دے اوراق یعنی پتے بھی جنتی نہیں سمجھے تے سمجھو فرمایا میں بھی جنتی چہوں مانگا بطول بھی جنتی چہوے گی میرا حیدر بھی جنتی چہوے گا میرا حسن بھی جنتی چہوے گا میرا شبیر بھی جنتی چہوے گا تے ساڑے نال پیار رکھن والے بھی ساڑے نال جنتی چہون گے اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق و محبت امام اہل سنت امام مولانا احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز نے کرتاس و قلم لے بریلی شریف دے جامعہ دے حجرے دی نکر ملی تے آپ نے محبت بھرے موتی بکھیرے کہندے نے کہ آبے تطہیر سے جس میں پودے جمیں آبے تطہیر سے جس میں آبے تطہیر سے جس میں پودے جمیں آبے تطہیر سے جس میں پودے جمیں اس ریاض نجابت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے رحمت پہ یار میں یقین دلاؤ کہ میں بریلویاں دے مجمع تقریر کرنے واسطے آیا ہوں مصطفیٰ جانے سلام شمع بزم ہدایت پیلا پا رہا ہے صوفی غنچہ ایک قدس پا رہا ہے صوفی غنچہ ایک قدس اہل بیت نبوت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے رحمت پہ شمع بزم ہدایت اور خون خیر الرسل سے ہے جن کا خمیر خون خیر الرسل سے ہے جن کا خمیر ان کی بے لوستی نت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے شمع بزم ہدایت حضرات رانا صاحب دی فرمائش ہے کہ ابتدا تو یزید دا خط ضرور پڑھنا ہے میری 2013 دی کوئی انہوں نے تقریر سنی ہے جدیچ میں وہ خط پڑھے ایسی حضرات سن 60 ہجری رجب شریف دی 15ویں شب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بمقام دمشق وصال کر گئے انہ دا بیٹا یزید پلید تخت نشین ہویا تے ایدی عمر سی 34 سال میں نے کہندہ حافظ ابو الفدا ابن کثیر علیہ الرحمہ مشہور کتاب انہ دی البدایہ والنہایہ ایک کتاب مصر تو 21 جلداں وچ چھپی ہے جڑی میرے کل موجود ہے اس کتاب دی جلد نمبر 11 صفحہ نمبر 466 تے ایک گل لکھی ہوئی ہے یزید دے بارے کانا مولدہو سنت 26 کہ یزید 26 ہجری وچ پیدا ہویا
حضرات کئی بندے کہندے نے دو صحابیاں دی جنگ سی یزید نو بھی صحابی بنا چھڑ دے نے حضرات یہ بندہ جمعیاں 26 ہجری وچ تے نبی پاک دا وصال کیڑے سن وچ ہویا ہے سن 11 ہجری وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ظاہری وصال تو 15 سال بعد اے پلید جمعیاں ہیں تے صحابی دی تعریف اے وے جڑا ایمان دی حالت وچ نبی پاک دا زمانہ بھی پا لوے نبی پاک دی صحبت بھی پا لوے صلی اللہ علیہ وسلم حضرات یزید نے تخت نشین ہو کے مختلف سیکٹرز وچ خطوط بھیجے پیغامات دین واسطے کہ میں بادشاہ بن گیا میری بیعت لو ایک خط نے گورنر مدینہ ولید بن عتبہ نو بھی لکھیا چنانچہ اے جڑا میں حوالہ دے چکے ہیں اسی کتاب دے اسی پیج تے ایک خط موجود ہے علامہ ابن کثیر لکھ دینے کتبہ الى نائب المدینہ الولید بن عتبہ یزید پلید نے ایک خط مدینہ دے نائب یعنی گورنر ولید بن عتبہ نو لکھیا اس خط دا ٹیکسٹ خط دی عبارت ایسی بسم اللہ الرحمن الرحیم من یزید امیر المؤمنین الى نائب المدینہ الولید بن عتبہ اما بعد فإن معاویہ رضی اللہ تعالی عنہ کان عبدا من عباد اللہ اکرمہ اللہ واستخلفہ وخولہ ومکن لہ فعاش بقدر ومات بأجل فرحمہ اللہ جل جلالہ فقد عاش محمودا ومات برا تقیا والسلام اے خط دی عبارت سی خلاصہ خط اے وے کہ حضرت امیر معاویہ وفات پا گئے نے میرے والد ایک اچھے انسان سن سونی زندگی گزاری تقوی تے انہاں دی ڈیتھ ہو گئی ہے انہاں تو بعد میں انہاں دا جانشین لہذا میری بیعت لئی جائے حضرات گرامی یہ تے او خط سی جڑا انہیں اس خط دیاں نقلاں کاپیاں سارے علاقیاں چ بھیجیاں ایک انہیں خفیہ خط ولید بن عتبہ نو لکھیا اس خط دی عبارت ملاحظہ ہوئے اما بعد فخذ حسینہ رضی اللہ عنہ و عبداللہ ابن عمر و عبداللہ ابن الزبیر اخذا شدیدا بالبیعت لیست فیہ رخصت حتی بایعو والسلام اس خط دا خلاصہ اے وے گورنر مدینہ نو یزید دا حکم ہے کہ حسین ابن علی عبداللہ ابن عمر عبداللہ ابن زبیر تنہ نو پکڑ لو جدوں تک میری بیعت نہ کر لین کوئی بھی ہتھ کنڈا آزمانا پوے جان نہ دیو اے خط ولید بن عتبہ نو ملیا ہن انہاں دی فرمائش ہے کہ تھوڑی جی روانگی پڑھنی ہے او حضرات میں اپنے موضوع وال آن لگا امام حسین ابن علی نو اپنے دفتر وچ بلا کے ولید بن عتبہ نے سامنے بٹھایا خط دی عبارت جس حکم تے مبنی سی او حکم سنا دیتا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اکھ چک کے ولید وال ویکھیا فرمایا ولید اج آکھیے دوبارہ نہ آکھیں اے جنہ ہتھاں نو تو یزید دے ہتھاں وچ دین دی گل کرنا ہے جاننا ہے انہ ہتھاں نو محمد اپنے ہونٹاں نال چم دے رہے نے صلی اللہ علیہ وسلم علی وقار حضرات امام حسین ابن علی نے فرمایا ولید اج گل کیتی اور دوبارہ گل نہ کریں میں بوسا گاہ مصطفیٰ انہ اپنے پیارے پیارے انہ ولایت تے امامت والے ہتھانوں جسم تو جدا تے کروا سکنا پر یزید دے پلید ہتھاں وچ دے کے بیعت نہیں کر سکدا علی وقار حضرات تائیں تے خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمت تڑپ کے بول گئے نے کہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دی پناہ است حسین
سرداد نداد دست دے دست یزید حقا کے بنائے لا الہ است حسین واہ حسین تو ہاتھ کٹوا تے لے پر یزید دے ہتھاں وچ بیعت دی غرض نال نہ تھمائے واہ حسین تو سر کٹوایا تے وے پر چکایا نہیں ہے عالی وقار حضرات امام حسین ابن علی اٹھے ولید بن عتبہ دے آفس وچوں اٹھے تے اپنے حجرے وال اپنے گھر وال ٹر پئے مروان اس دفتر وچ بیٹھا ہویا سی کہن لگا اے ولید کن کھول کے سن لے واللہ لا تراہ ابدا اج تو بعد اللہ دی قسم تینو حسین نے قابو نہیں آنا تیرے قابو نہیں چڑھنا انو پکڑ لے قتل کروا دے چنگا رہے گا ورنہ فساد کھڑا ہو جانا ہے جدو مروان نے اگلان والی شرارت مبنی گل کی تھی ولید نے اپنے دفتر دی کرسی تے مسند تے بہ کے ایک جملہ بولیا لکھاں محبتاں بھرے جملے اس ایک عقیدت بھرے جملے تو قربان رو کے ولید مروان دے سامنے بول کے کہندے واللہ ما احب ان لی الدنیا وما فیہا وَأَنِّي قَتَلْتُ الْحُسَيْنَ رضی اللہ تعالی عنہ اے مروان اگر میں نو دنیا تے دنیا دیا ساریاں نعمتاں مل جامن میں پھر بھی حسین دی قتل دی سازش دا شکار نہیں ہونا کیونکہ میں جاننا وا جڑا بندہ حسین دے قتل دی سازش دا حصہ بن گیا انہوں قیامت دے دن چھتر پینے نے او دا عمال نامہ ہلکا ہونا ہے اوہ بیڑا بس او دا ہی پار ہونا ہے جدے سینے وچ نبی دے دوتریاں دا پیار بیڑا بس او دا ہی پار ہونا ہے جدے سینے وچ نبی دی آل دا پیار ہونا ہے حضرات گرامی امام حسین ابن علی اٹھ کے چلے گئے یزید دے اس خط نو جدوں پڑھ کے ولید نے سنایا امام حسین نے سوچ لیا ہن میں مدینے وچ رواں وی تے مینوں رہنا مناسب نہیں کیونکہ انہاں نے خون دیاں ندیاں وی بہانیاں پیاں تے بہان تو گریز نہیں کرنا انہاں نے لاشاں دے ٹیر بھی لانے پہ تے لان تو دریغ تے گریز کولوں کم نہیں لینا پر اے میرے نانا کریم دی آرام گائے امام حسین دیاں سماعتاں وچ امام حسین دے خالو عثمان دے جملے باز گشت بن کے گونجن لگ پے آپ نے فرمایا سی لوگو عثمان مردہ مر جائے گا پر مدینے دیاں گلیاں نو خون آلود نہیں ہون دے وے گا حسین ابن علی نو ساریاں گلاں یادان لگ پئیاں مدینہ چھوڑن دا پروگرام بنا کے امام حسین ابن علی اپنی رہائش گاہ تے پہنچے جان نثار بہن نو بولایا تے آپ نے ساریاں گلاں گوش گزار کر دیتیاں ہاں وچ ہاں ملائی بہن نے جناب امام حسین نے تیاری دا حکم دے دیتا چپ کے نال پاک شبیر پاک نانے دے روزے دی حاضری واسطے آ گئے نے میرا وجدان ایمان تے پیشنز تے عشق کہندا ہے جدوں شبیر نے مسجد نبوی وچ قدم رکھیا ہوئے گا محراب مسجد نبوی نے چوک کے ادب نال سبت مصطفیٰ نو سلام کیتا ہوئے گا مسجد نبوی نے دے بلند و بالا مینار نے بحالت قیام استقبال یاد دیتا ہوئے گا اور دہلیز در مصطفیٰ نے حسین دے قدمان چم کے مرحبا مرحبا کیا ہوئے گا حسین ابن علی نانا کریم دی قبر پاک تے آ گئے نے تے آکے کہندے نے سلام جد امجد اے میرا منہ چون
مرنے والے مجھے دوش نبوت پہ اٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر دیکھ کس کا نور عین آیا اٹھے نانا محمد تیرے در پر ہے حسین آیا ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذی شان چلے آؤ تیری مہر نبوت تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آؤ آویکھ سکینہ تے زینب نال اکبر عباس جوان چلے آؤ اساں پھر مسافر آنا نہیں میں تیرے دین تو ہون قربان چلے آؤ عرض کیتا نانا جان تکو نظرہ کون آیا ہے میں شبیر نانا جان میں اوئی حسین جدے واسطے سجدے طویل کر دے ہندے سو نانا میں اوئی حسین جدے واسطے خطبہ جمعہ چھڑ کے ممبر تو تھلے اترام دے سو نانا جان میں اوئی شبیر جدے تو اپنا سگا پتر ابراہیم قربان کیتا ساجے نانا جان میں اوئی حسین جنہوں سینے تے بٹھا کے کھجان دے رہے ہو نانا جان میں اوئی حسین جنہوں موڑیاں تے چکے مدینے دے بازاراں دی سیر کران دے رہے ہو نانا جان میں اوئی حسین جنہوں اپنی نبوت والی زبان چسان دے رہے ہو نانا جان میں اوئی حسین جدے ایک پل دی بے چینی توڑے چین توڑے سکون دے ترک دا باعث بن جاندی سی نانا جان توڑے امتی وچوں توڑی امت وچوں توڑے کچھ کمینے امتیاں نے اجگر نما سانپ نما بھیڑیا نما توڑے امتیاں نے اے ہو جے سازشاں دے تانے بانے بنے نے سونے آمنو اج مدینہ چھڑ کے جانا پائے گا نانا جان او مدینہ عشاق مصطفیٰ جس مدینہ مصطفیٰ اندر چند لمحے گزارن واسطے ساری زندگی تڑپ دیاں گزار دیں دینے نانا جان اوئی مدینہ جس مدینہ شریف دے بارے وچ تسی فرمایا ہے ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال النبی صلی اللہ علیہ وسلم من استطاع ان يموت بالمدینہ فلیمت بها فانی اشفع لمن يموت بها او کما قال علیہ السلام سید ابرار نے فرمایا لوگو جدے کل ہمت ہوئے او مدینے وچ جا کے مر سکتا فرمایا انہوں چاہی دائے او مدینے وچ جا کے اجل نو گلے لگا لوے مدینے وچ جا کے مر ہووے تے مر جاوے کیونکہ انی اشفع لمن یموت بہا جڑا بحالت ایمان صحت دین دے نال صحت ایمان دے نال مدینہ شریف دی دھرتی تے مر گیا وہ دی شفاعت دا ذمہ میں حسین دا نانا لے رہا ہوں اللہ عالی وقار حضرات امام حسین رو کے عرض کر دینے نانا جان منو اجازت دے وہ میں مدینہ شریف وچ خون خرابے دنگے تے فساد برداشت نہیں کر سکتا نانا جان منو اجازت دے وہ میں مکہ مکرمہ دی سرزمین تے ڈیرے لانا چاہنا وا حضرات گرامی اچانک امام حسین نے قبر پاک تے ہاتھ رکھے دوجا ہاتھ کلیجے تے رکھے حسین نے اکھاں وچ اتھرو صاف کیتے تے رو کے کہندے نے آپ کی قبر منور سے بچھڑنا ہے ستم کیا کلک ہو
گا کہ یاد آیا مدینہ جس دم تنگ جینے سے ہوں پاس اپنے بلا لو نانا اپنی تربت میں نواسے کو سلا لو نانا میرا ایمان کہندہ ہے پھر قبر مصطفیٰ وچوں آواز نبوت آئی ہوئے گی اے میرے پتر حسین جا تینوں اساں رخصت دینے چلا جاؤ اللہ دے دین دی عزت نو چار چن لان واسطے جاؤ حسین جا چلا جاؤ نانا مصطفیٰ دی شریعت دی ڈگمگان دی ہچ کھولے کھان دی کشتی نو منج دھار چوں کڈ کے حق دے کنارے تے لگان واسطے جاؤ اے پیارے حسین جا چلا جاؤ عباس دے بازو کٹان واسطے جاؤ عباس دا علی اکبر دا شباب لٹان واسطے جاؤ معصوم کربلا علی اصغر نو ہتھاں تے ذبح کروا کے اللہ کریم نو منان واسطے جاؤ قاسم ابن حسن ورگے محمدی کچھار دے شیران دیاں دھاڑا دیاں گونجانال کربلا دے میدان نو گونجان واسطے جاؤ سکینہ نو یتیم بنان واسطے جاؤ اونو محمد ورگے گلستان محمدی دے نو دمیدہ گلانو زمانے دیاں خزاماتوں بچا کے بہشت دیاں بہارانل ملان واسطے جاؤ حسین جا چلا جاؤ حق دا پرچم کربل وچ لہران واسطے جاؤ حق واسطے سر کٹان واسطے جاؤ سر کٹا کے نیزے تے چڑھ کے دنیا نو اللہ دا قرآن سنان واسطے جاؤ امام حسین سلام عرض کر کے جنت البقیع دا رخ کر دینے بی بی بطول پاک دی قبر پر نور تے آکے جدو شبیر کھلوتے ہونگے میری محبت کہندیے آکاش دے دروازے کھل گئے ہونگے جنت دے دریچے واہ ہو گئے ہونگے حوراں تے فرشتے ایک دوسرے نو ویخ کے اشارہ کر کے کہندے ہونگے جنت البقیع والویکھو ذرا آج ایک جنتی نوجوانہ دا سردار پتر اپنی جنتی عورتاں دی سردار مانو ملن آیا ہے فاتحہ پڑھ کے ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دائے بولیا چالیا اماں معاف کریں اسلام اج آخری وار دائے تیری گود لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے اماں میرے خون دی دین نو لوڑ پہ گئی میں نو حکم اے پروردگار دائے اماں میں اجازت لین آیا ماں اماں میں حسین جنوں چکی چلان دیاں قرآن پڑھ کے لوریاں سنا دیاں سو اماں میں شبیر آیا ماں اجازت لین آیا ماں اماں میں نو جانا پینا ہے میرا وجدان کہندے قبر بطول وچوں صدا آئی ہوئے گی وے پترا جا اللہ تیریاں خیرہ کرے وے پترا جا نانے دے دین دی کشتی نو حق دے کنارے تے لگان واسطے جاؤ وے پترا اللہ تیریاں خیرہ کرے کل قیامت دے دے جتھے یحییٰ علیہ السلام دی ماں کھلوتی ہوئے گی جتھے عیسیٰ دی ماں مریم کھلوتی ہوئے گی جتھے موسیٰ کلیم دی ماں کھلوتی ہوئے گی جتھے اسماعیل دی ماں حاجرہ کھلوتی ہوئے گی جتھے اسحاق نبی دی اماں سارا کھلوتیاں ہونگیاں اونا دے کول میں بھی کھلوتی اپنے پتر شبیر تے مان کر رہی ہو مانگی حضرات جناب شبیر مظلوم کربلا مدینہ شریف نو چھڑن دا پروگرام بنا کے سلام عرض کر کے واپس آئے نے سواریاں تیار نے اہل بیت مصطفیٰ مکہ
مکہ مکرمہ والرخت سفر بن چکے نے حضرات مدینے دے لوکاں نے بڑا روکیا عرض کیتا حسین قسم چکا لے جدوں ساڈے دل وچ بھونچال آوندا ہے جدوں ساڈا دل کردا ہے جدوں ساڈے سینے چوں آواز آوندی ہے ہن وی مصطفیٰ دا چہرہ نہ دسیا تے جیندے نہیں رہنا تے اساں تینوں بلا کے تیرا چہرہ ویکھ لینے ہاں تیرے نانے دے حسن دے جلویاں دی زیارت ہو جاندی ہے حسین نہ جائیں امام حسین نے فرمایا جانا پینا ہے حضرات زیرک لوگاں نے جناب محمد بن حنفیہ عبداللہ ابن عباس بڑے دنیا شناس جہاں دیدہ بندیاں نے امام حسین نو سمجھایا امام حسین نے پتہ کی فرمایا جڑیاں گلاں تسی مینوں ہون پہ دس دے ہو نا اے نانا کریم نے چولی چپا کے ساریاں مینوں بچپن چ دس دتیاں سن حضرات ٹائم میرا تھوڑا رہ گیا تے گلاں بہتیاں نے تھوڑا جیا اگے چلنے ہیں تے میں شہادت امام علی مقام وال آنا مدینہ شریف چو قافلہ ٹریا مکہ مکرمہ پہنچے خطوط آنے شروع ہو گئے ایک روایت دے مطابق 150 خط امام حسین نو کوفیاں دے ملے ملا باقر مجلسی شیعہ عالم دی تحریر دے مطابق 12,000 خطوط موصول ہوئے امام شبیر پاک نو ہر خط وچ محبت دا اظہار کیتا گیا ہے ایک خط وچ لکھیا ہویا سی حسین تسی آؤ اساں تواڈی بیعت کرن واسطے تیار ہاں تے جیڑا بندہ تواڈے ول میلی اکھ کر کے ویکھے گا انہوں زمین چ انج ٹھوک دیاں گے جویں ایک گائے بنن واسطے قلعہ ٹھوکی دا ہے امام حسین نو انج دیاں گلاں کر کے یقین دہانی کروائی گئی پھر ایک خط موصول ہویا جدے وچ لکھیا سی حسین اگر تسی ہن بھی تشریف نہ لے آئے تے پھر کل قیامت دے دن اساں تواڈا دامن پکڑ کے تواڈے نانا کریم دی عدالت وچ تواڈے کولوں پوچھن دا حق رکھاں گے تے تواڈے نانا جان نو دساں گے تسی نہیں سی آئے امام حسین نے خط وکھائے لوکاں نو فرمایا ہن مینوں جانا پینا ہے مکے وچوں کوفے جانا پینا ہے عالی وقار حضرات مشورہ دیتا گیا اگر جانا ہی جانا ہے تے مسلم بن عقیل نو یا کسے اور بندے نو بھیج دیو سفیر بنا کے اطلاع دیوے چٹھی دے ذریعے قاصد بھیج کے اگر حالات سازگار ہون تے چلے جائیو مسلم بن عقیل نو انہاں دے دو صاحب زادیاں دے نال بھیجیا گیا حضرات اتھے حالات سازگار سن ادھروں مسلم بن عقیل نے چٹھی لکھ دیتی امام شبیر نو کہ تسی تشریف لے آؤ ادھروں گورنر کوفہ معزول کر کے یزید نے عبید اللہ ابن زیاد نو تعینات کر دیتا انہیں آکے حلہ بول دیتا اعلان کر دیتا مسلم نو پناہ او دے وے جنو اپنے بیوی بچیاں نال پیار نہ ہوئے لوگ چھٹ گئے حضرت مسلم بن عقیل کلے رہ گئے چنانچہ شہید کر دیتے گئے بچے بھی شہید کر دیتے گئے امام حسین نو ادھروں خط مل چکے اسی آپ نے تیاری کر لئی حضرات قافلہ ٹردہ ایک ایسے مقام تے پہنچے جتھے آکے سواریاں روک گئیاں ہنٹر مار دینے چھنٹے مار دینے سواریاں ٹردیاں نہیں پوچھیا گیا اس علاقے نو کی کہندے نے ایک مرید بولیا سید بادشاہ وا اس علاقے نو کربلا کہندے نے جدو نام کربلا دی بازگشت حسین دیاں سماعتاں تک پہنچی چہرے تے ایک معنی خیز مسکراہٹ آ گئی تے آپ نے مسکرا کے مدینے والنو منہ کر کے آکھیا نانا جان تساں وی سچ فرمایا سی ابا جان مولا علی پاک تساں وی سچ کہندے سو عالی وقار حضرات ہن خیمے نصب ہو چکے نے ادھر یزیدیاں دے خیمے لگ گئے ادھر حسینیاں دے خیمے لگ گئے 7 محرم نو پانی بند ہو گیا 9 محرم آ گئی عالی وقار حضرات 9 محرم تے 10 محرم دی درمیانی شب سجدیاں وچ گزر گئی پھر 10 محرم دا سورج ڈردا اکھاں کھول کے باہر آیا حضرات گرامی جنگ دا آغاز ہو گیا حضرت جناب علی اکبر نے جوانی لٹا دیتی علی اصغر نو شہید کر دیتا گیا غازی عباس دے بازو کٹوا دیتے گئے عالی وقار حضرات سارے جانی ساران اہل بیت نے جام شہادت نوش کر لے آئے ہن امام حسین نے تیاری شروع کرتی ہے امام پاک نے اپنے سر اتے او امامہ شریف بن لیا جڑا امامہ محمد کریم واللیل زلفاں تے سجان دے ہوندے سائیں
ہاتھ چ او تلوار پکڑ لئی حضرات جڑی تلوار مولا علی ہاتھ چ پھڑ کے کافراں بے ایماناں دا کلا کما فرماندے ہوندے سن مولا امام حسن دا پٹکا بن لیا امیر حمزہ دادا جان دی ڈھال پکڑ لئی اور جناب والا جناب سیدہ بطول زہرا پاک دی چادر تطہیر دی بکل مار کے حسین شہادت دی بزم دا لاڑا بن کے ہن ساریاں نو مل رہا ہے اچانک امام شبیر دی نظر جو اٹھی ویکھیا بیمار کربلا امام سجاد زین العابدین چمڑے دے بستر تو اٹھ دینے سہارا لین دینے کسی چیز دا پھر ڈگ پین دینے پھر آسرا لے کے اٹھ دینے خیمے دے بوئے وال جان دینے پھر ڈگ پین دینے شبیر پاک دوڑ کے اگے ہوئے امام حسین نے اپنے جوان پتر نو سہارا دیتا متھا چمیاں زلفان دی زلفان چمیاں زلف بوسی کر کے فرمایا اے میرے پتر سجاد کدھر جان دا ارادہ ہے عرض کیتا بابا جان او پتر چنگے پتر نہیں ہوندے جنہ دے سامنے انہاں دے ماپیاں تے ظلم دے پہاڑ توڑے جان او جوان ہون دے باوجود چپ کر کے خاموشی سادھ کے بیٹھے رہن متھا چوم کے حضرت شبیر رو کے کہندے نے علی دے پوترے نو علی دا پتر ہاتھ اٹھا کے سلام کر دے اوے میرے بہادر شہزادیا اوے میرے شاہ سوارا تو چمڑے دے بستر تے لیٹے آ رہے تو بیماریں تیرا جانا نہیں بندا نالے میں چشم بصیرت و امامت نل ویکھ رہا ماں اللہ کریم دی منشا تے رضا اے دے وچیے کہ مظلومان کربلا وچوں سید زادیاں وچوں ایک تو مرد زندہ رویں تے تیرے تو سیدان دی نسل قیامت تک چل دی روے عالی وقار حضرات امام حسین نے تسلیاں دیتیاں نصیحتاں کیتیاں امام زین العابدین نو بستر تے لیٹایا ہن آئے بی بی زینب نو سینے لایا متھا چمیا فرمایا زینب سیداں دیتییں علی مولا شیر خدا دیتییں خبردار بال نہ نوچیں کپڑے نہ پھاڑیں خبردار اہل بیت کرام دیاں پاک طہارت معاب بی بیاں دے دوپٹے تے چادراں اونا دے سراں تو سرکن نہ پین اے میری بہن زینب اینا دا توں خیال رکھنا ہے آل رسول دے گلشنوں گلستان دے بچے کھچے مرجھائے ہوئے گل تے کلیاں ہن تیرے حوالے اینا نو صبر دی تلقین کر دی رویں آپ بھی صبر کرنا ہے بی بی زینب بھائی دا ہاتھ چم کے رو کے کہندیاں نے وے میرے پردیسی ویرا میں بہتیاں وڈیاں گلہ تے نہیں کر سکتی کیونکہ میں پردیس وچا پر میرا تیرے نال ایک وعدہ ہے میرے پردیسی ویرا تو جا چین تے اطمینان نال جنت دی راہ لے لے میرا تیرے نال وعدہ رہا جدوں تک حسین کربلا وچ موجود ہے زینب زینب بن کے روے گی پر جدوں حسین چلا جائے گا زینب حسین بن جائے گا زینب حسین بن کے دنیا والیاں نوں وکھائے گے حسین اگرچہ میرے ویرا تو ایتھے نہیں ہوویں گا پھر بھی تو ایتھے ہی ہوویں گا تو نہیں ہوویں گا پھر بھی تو ایتھے ہی ہوویں گا زمانہ ویکھے گا تیریاں یاداں نوں میں کنج تازہ کران گے میرے بھائی حسین جاؤ اللہ خیر کرے امام حسین ہن جدوں خیمے چوں باہر نکلن لگے نے خیمے دے دروازے وچ جناب شہربانو جناب رباب ایک نے ایک پیر پکڑ لے آئے دوجی نے دوجا پیر پکڑ لے آئے نالین حسین دو میں چم کے کہن دیاں نے سید زادیا تیرے نل شکوات سانو ہوئی نہیں سکدا تیرے نل سانو شکایت ہوئی نہیں سکدی بس اس دل نو دل مضطرب نو چین تے تسلی دے دو بول بول کے سکون بخش جاؤ سید زادیا اے دس جاؤ ساڈو کے دے آسرے تے
چھڑ کے چلے آئے امام حسین دے ہونٹاں تے مانا خیز تبسم آ گیا فرمایا میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں آدم تے اما حوا دی توبہ 350 سال بعد قبول کیتی سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں کشتی نوح نو کنارہ عطا کیتا سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں حضرت ابراہیم نو آتش نمرود وچ سلامت رکھیا سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں نو کے خنجر دے تھلے چھری دی دھار تھلے ساڑے دادے اسماعیل دی زندگی بخشی سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں ایوب نو شفا عطا کیتی سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے ہنیریاں اندے زندگی دے اجالیاں دی نوید سنائی سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دی گود وچ پرورش کروا کے پروان چڑھایا سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے اٹھایا سی میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں ساڑے نانے دیاں عزتانو کافرہ کولوں بچایا سی آج میں توانوں اسے رب دے حوالے کر کے چلنا وا جنہیں ساڑی نانی عائشہ صدیقہ دی عصمت دے ڈنکے سورہ نور نو اتار کے 4 تانگ عالم وچ وجوائے سالا او سونا رب توڑیاں جانا بھی بچائے گا توڑیاں عزتاں تے عفتاں دی حفاظت بھی فرمائے گا عالی وقار حضرات امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے خیمے دے دروازے وچوں جدو قدم باہر رکھے آؤ سکینہ دوڑ کے آئی پچھوں دی جفا مار کے کہندی یہ وبا بلاؤ ساریاں نو کلے کلے کر کے ملے ہو سکینہ تے تانوں اج وی یاد نہ رہی مینوں تے نہیں نہ ملے مینوں تے باواں وچ لے کے میرے سینے وچ تے ٹھنڈ نہیں جے پائی نا بابولا بزم شہادت دا لاڑا بن کے چلے ہونا ساریاں نو تسلیاں دتیاں جے سکینہ نو تے تسلی نہیں نہ دیتی مینوں تے نہیں نہ ملے شبیر نے کھٹ کے تینوں سینے لایا متھا چوم کے فرمایا سکینہ ہو جیاں گلہ نہ کر تیرا بابا بے چین ہو کے دنیا تو جائے گا میں تینوں سینے تاں نہیں سلایا کیونکہ زمانے دے سارے غم اس سینے تے چلن دا اس سینے تے چلن دی صلاحیت شبیر ابن حیدر کل موجود ہے پر میرے کل ایلا حوصلہ نہیں ہو میرے کل ایلی ہمت نہیں ہو کہ میں اپنی لاج دلاری میں اپنی پیاری بیٹی نو سینے لا کے آخری واری الوداع کہہ سکا فرمایا زینب آقا حسین حکم ہوئے فرمایا میری تینو میں کدی کنڈا بھی نہیں چھبن دیتا میں دی ہر خواہش دا احترام کیتا بہن زینب میری سکینہ نازہ وچ پلی ہوئی ہے اے تیرے حوالے ہاتھ چم کے بی بی زینب کہندیاں نے بھیا حسین جاؤ تسی چین تے سکون نل جاؤ میرا توڑے نلوا داریا میں سیدہ سکینہ نو پھپی دیاں محبتاں بھی دے مانگے باپ دا پیار بھی دے مانگے حضرات گرامی امام حسین ابن علی ہن سر تے نانے دا امامہ سجا کے ہاتھ چ ابا جان دی تلوار حیدری لے کے ذوالفقار لے کے گھوڑے تے سوار ہو کے ساریاں نو الوداعی سلام کر کے میرا شبیر جدوں نکلے آؤ تے خیام اہل بیت تو ٹریا گھوڑے نو ایڑ لگا کے جدوں حضرات گرامی یزیدیاں وال امام حسین ودے امام حسین جدوں یزیدیاں وال ودے
ودے ایک لشکری عمار ابن عبداللہ کہندہ ہے تاریخ دیاں کتاباں وچ موجود ہے کہندہ ہے دشمنیاں اپنی جگہ تے عداوتاں تے نفرتاں اپنی جگہ تے لیکن اللہ دی عزت دی قسم ہے جدو تلوار لہراندہ ہویا بطول دا بیٹا علی دلال مصطفیٰ دا نواسا کربلا دے میدان وچ گھوڑے تے چڑھ کے یزیدیاں دے لشکر وچ آیا سے انج بھگدڑا مچ گئیاں سن لگدا سے جے میں پیڈاں دے اجڑ وچ شیر جے میں بھیڑ بکریاں دے اجڑ وچ شیر آ گیا ہے بنو پھر کہن دے وہ حوران جنت فرشتگان آسمان دے دریچے کھول کے کہن دے ہونگے وہ آیا وارث جنت امام الاولیاء آیا وہ آیا راغب دوش محمد مصطفیٰ آیا وہ آیا شام کے فرعون کو جھنجھوڑنے والا وہ آیا آمریت کے بتوں کو توڑنے والا امام حسین لشکر دے سامنے پہنچ گئے فرمایا لوگو پھر نہ کہنا کسے نے سانو دسیا نہیں میں حسین ابن علی ہوں میں حسین ابن علی ہوں میں اس علی دا پترا جیڑا نبی پاک کولوں علم جنگ لے کے جنگ دے میدان وال ٹردا سے جبریل ان یمینہ و میکائیل ان شمالہ تے میرے بابا علی دے سجے پاسے جبریل ہندہ سے کبے پاسے میکائیل ہندہ سے لوگوں میں ڈائریکٹ مصطفیٰ کریم دا رشتہ دارا ہوں میں حضور دی بیٹی دا بیٹا ماں عمر ابن سعد کہن لگا تقریرہ نہ کر حسین اساں تیریاں تقریرہ سننے واسطے نہیں آئے تیار ہو جا جنگ واسطے حضرات گرامی ہن ایک کمینہ دنیا دا اگے ودیا تمیم بن قحطبہ آکے تلوار دوار کیتا امام حسین نے اپنے دادا امیر حمزہ دی ٹال تے ایدی تلوار دوار روکیا پھر علی دے بچڑے نے وار کیتا روکنا کنے سی حضرات گردن تے وجہ گردن تن تو جدا ہو کے تھلے ڈگ پئی آئی ندائے غیب کے شبیر مرحبا آئی ندائے غیب کے شبیر مرحبا اس ہاتھ کے لیے تھی یہ شمشیر مرحبا اس ہاتھ کے لیے تھی یہ شمشیر مرحبا یہ آبرو یہ جنگ یہ توقیر مرحبا یہ آبرو یہ جنگ یہ توقیر مرحبا دکھلا دی ماں کے دودھ کی تاثیر مرحبا حضرات گرامی نو وڈ کے پران سٹیا امام حسین نے پھر دوسرا کمینہ آیا انہوں میں کٹ کے پران سٹیا بدر بن سہیل یمنی اگے آیا ہس کے عمر بن سعد نو کہندہ ہے عمر کی پیا کرنا ہے بکریاں نو شیران دے مقابلے چ نہیں پہ جیدہ عمر بن سعد کہنے لگا ہوئے بدر بن سہیل وہ تو میرے والے کی انہاں والے کہنے لگا جناب میں تواڈے والی ہاں لیکن میں تواڈے سامنے حقیقت دا آئینہ رکھے آئے ادھر ویکھو حسین ہے علی دا پتر ہے فاتح خیبر خیبر شکندہ بچڑا ہے رسول دا دوترا ادھر مقابلے وچ تمیم ورگے گدڑ نہ بھیج انہیں آکھیا پھر شیر کتھوں لے آواں کہنے لگا میرے پتر نے دو ان دوواں پتران چوں جنوں مرضی ایک نو پھڑ کے بھیج دے حسین دا سیر لے کے آئے گا عالی وقار حضرات بدر بن سہیل دے ایک پتر دے موڑے تے ہاتھ رکھ کے عمر بن سعد کہنے لگا چل بھی بیٹا توں حسین دا سیر لے کے آؤ تیرے باپ نو تیرے تے بڑا اعتماد ہے عالی وقار حضرات
امام حسین دے مقابلے وچ آ کے بدر دا پتر تلوار لہرا کے کہنے لگا اے حسین تو مینوں جاندا نہیں میں کیدا پتر ہاں تو مینوں جاندا نہیں میں کیدا پتر ہاں جملے تے غور کریں تو مینوں جاندا نہیں میں کیدا پتر ہاں میں بدر بن سہیل یمنی دا بیٹا ہاں حسین دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا چل میں تے نہیں جاندا کہ تو کیدا پتر ہے پر تو تے چنگی طرح جاننا ہوے گا میں کیدا پتر ہاں تیری تے جد نو بھی پتہ ہوئے گا تیری تے نسل نو بھی پتہ ہوئے گا حسین دیاں رگاں وچ کیدا خون ہے شبیر کیدا پتر ہے عالی وقار حضرات بدر بن سہیل دا پتر آیا اے یمنی نوجوان آیا لڑدا رہا اینو بھی واصل جہنم کر دیتا میرے شبیر نے دوسرے پتر نو بھی واصل جہنم کر دیتا حضرات عمر بن سہیل عمر بن سعد سیخ پا ہو کے بولے اگر کلے کلے شبیر دے مقابلے وچ جاندے رہے خون دیاں ندیاں بہ جانیاں جے اج کربلا دی سرزمین تے لاشاں دے ٹھیر لگ جانے جے انج کرو یک بارگی حملہ کر دے وہ عالی وقار حضرات امام حسین نو انہاں کمینیاں نے کیرے وچ لے لیا کوئی تیر پیا مار دائے کوئی تلوار پیا مار دائے کوئی خنجر دوار پیا کر دائے عالی وقار حضرات ہر طرف امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے حملے ہو رہے نے چلتے تھے چاروں سمجھے بھالے حسین پر ٹوٹے ہوئے تھے برچھیوں والے حسین پر قاتل تھے خنجروں کو نکالے حسین پر یہ دکھ نبی کی گود کے پالے حسین پر حضرات کیرا پا کے سارے یزیدی کتے کھلو گئے عالی وقار حضرات امام حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم اقدس وچ ایک جگہ تے تیر وجدائے آپ کھچ کے کٹ دینے تے دوسرا تیر اسی جگہ تے وج جاندہ ہے کٹ دینے تیسرا تیر اسی جگہ تے وج جاندہ ہے سر تو لگ کے پیران تی کرے میرے امام نو تیرن وچ پیروں دیتا گیا تلواروں وچ پیروں دیتا گیا نیزیاں وچ پیروں دیتا گیا خنجران دے وار کر کر کے میرے امام نو نے ڈھال کر دیتا پر ہجے میرا امام گھوڑے دے اتے یہ ہلے تھلے نہیں ڈگے ایک بدبخت نے دنیا دے تیرا نصیب بندے نے گندہ تیر گندی کمانی چپایا انہیں اپنے گندے ہتھانل کھچ کے امام حسین دی پیشانی دا نشانہ لیا او پیشانی جس پیشانی تے مصطفیٰ لب رکھ دے سن او پیشانی جس پیشانی نو فاطمہ چم دیا سن او پیشانی جس پیشانی نو علی چم دے اندے سن او پیشانی جس جبین ولایت نو حضرت ابو بکر عمر عثمان و علی تے بی بی عائشہ چم دیا ہندیا سن اس پیشانی میں جا کے تنہ موماں والا تیر پیوست ہو گیا شبیر نے تیر دا پچھلا حصہ پکڑیا پوری قوت نل جدو میرے امام نے تیر کھچے آؤ تیر دا تنہ موماں والا حصہ جدو بار آیا سے شعبہ تیر بار آیا خون دا فوارہ ابل پہ آؤ گرم گرم خون گرم گرم ریت تے ڈگا جس جگہ بھی تیرا خون اقدس گرا پھول کھلتے گئے گلستان بن گئے جس جگہ بھی تیرا خون اقدس گرا پھول کھلتے گئے گلستان بن گئے دشت کربل کی تپتی ہوئی ریت کو رشک جنت بنانا تیرا کام ہے اے حسین ابن حیدر اے سبت نبی دین حق کو بچانا تیرا کام ہے ڈوبنے کو سفینہ تھا اسلام کا پار اس کو لگانا
आली वकार हजरात शब्बीर ने जिदों पूरी कुव्वत नाल तीर खिंचिया तीर भी थले डिगा मेरा इमाम भी घोड़े तो थले आ गया इमाम नाले जमीन बोस हो रहे ने नाले जख्मी होंठा नाल कुरान दी आयतां तिलावत कर रहे ने इन्नी आमंतु बि रब्बिकुम फस्मऊन क़ील दुखुलिल जन्ना क़ाल या लैत क़ौमी फ़इन्नहुम ला शाहपुर वालियो मैनू कह के जान देवो जदों जख्मी जख्मी होंटां दे नाल इमाम हुसैन ने कुरान दी इन्हां आयतां दी तिलावत करके जमीन ते डिग के अल्लाह दी तकबीर दा नारा मारिया होवेगा नबियां दी जमात विचों दाऊद अलैहिस्सलाम अगे वध के मत्थे ते हाथ रख के साडे आका नू मुखातिब करके कहन लग पे होणगे वाह वाह प्यारे मुहम्मद जबूर ते मैं भी बड़ी सोहनी पढ़दा रहा वां पर अज जिस तरह जख्मी होंटां दे नाल तुहाडे दोतरे ने दुश्मनां दे नरगे अंदर अल्लाह दे कुरान दियां आयतां पढ़ियां ने सदके जान नू दिल करदा है। शब्बीर पाक धरती ते डिग पे शिमर दौड़ के आया छाती ते चढ़ के बह गया। हजरत इमाम हुसैन ने फरमाया दिन की है ते वक्त की है। कहने लगा जुमे दा दिन जुमे दा वक्त। फरमाया पराओ। कहने लगा क्यों? फरमाया शब्बीर रब का सजदा कज़ा न कर सकेगा क्योंकि सैयद हुंदा है वो जेड़ा करे सजदा सैयद सजदे बिना सजदा ही नहीं भावें छाती ते शिमर लईन होवे असली ते सजदेयों भजदा ही नहीं। हजरात तकरीर नूं मुकान लगा वा क्योंकि मैं अपना वादा पूरा कर दिता है। 1 घंटा 35 मिनट में तकरीर कर लईए। 5 तन पाक दे नाम दे 5 मिनट मैनू चाहिए ने। एक बारी इन्नी उच्ची आवाज़ नाल मेरे नाल मिल के मेरा लिखिया एक कलाम पढ़ना है कि शाहपुर दी सरजमीन गूंज उठे। हजरात मेरी तारीफ नहीं इमाम हुसैन दी तारीफ करनी है। इमाम हुसैन रदी अल्लाह ताला अन्हो दी छाती ते शिमर बैठा है। फरमाया पराओ सजदा कर लवां। शिमर परे होया हुसैन ने सिर सजदे विच रखिया जुल्म दा खंजर चलिया शिमर ने सिर कट लिया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन शऊर करबला की है पैगाम करबला की है पैगाम शहादत हुसैन की है। हजरात इमाम हुसैन ने करबला दे मैदान विच सारा कुछ कुर्बान करके दस दिता मेरे नाने दियो उम्मतियो मरदे मर जायो पर किसे झूठे दी हिमायत न करियो। आली वकार हजरात इमाम हुसैन ने दर्श के दिता है। आओ जरा मिलके सारे कह लइए मैं लिखी है बिका नहीं झुका नहीं हुसैन वो हुसैन है बिका नहीं झुका नहीं हुसैन वो। जेड़े खलोते हो यार मेरे वाल मुंह करो जेड़े खलो गए हो मेरे वाल मुंह करो। तुहानू हुसैन दी हुसैनियत दा वास्ता कोई बंदा मुंह पर ना करे यार मेरे वाल देखो मिलके कहो हुसैन वो हुसैन है हुसैन वो हुसैन है बिका नहीं झुका नहीं हुसैन वो हुसैन है बिका नहीं झुका नहीं हुसैन वो हुसैन है जो मर के भी मिटा नहीं हुसैन वो हुसैन है। एक बारी हुसैन दे नाम ते दो में हाथ चुक के कह दे हुसैन वो हुसैन है हुसैन वो हुसैन है हुसैन वो हुसैन है हुसैन वो। ज़हीर हक
کی راہ پر جو چل دیا تو چل دیا، ظہیر حق کی راہ پر جو چل دیا تو چل دیا، چلا تو پھر رکا نہیں، حسین وہ حسین ہے۔ ایک باری پھر ہاتھ کھڑے کر کے کہہ دیو، حسین وہ حسین ہے، حسین وہ حسین ہے، حسین وہ حسین ہے، حسین وہ